الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وأصحابه أجمعين. اللهم صل على محمد وعلى آل محمد. اللهم صل على بلد محمد في البلاد. اللهم صل على جسد محمد في الأجساد. اللهم صل على روح محمد في الأرواح. اللهم صل على قلب محمد في القلوب. اللهم صل على نفس محمد في الأنفاس. اللهم صل على قدم محمد في الأقدام. اللهم صل على نور محمد في الأنوار. یا ربی صلی وسلم دائما ابدا علی حبیبک خیر الخلق کلہم. ربی زدنی علما وربی زدنی علما وربی زدنی علما. اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. لو انزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله. وَتِلْكَ الْأَمْثَالُ نَضْرِبُهَا لِلنَّاسِ لَعَلَّهُمْ يَتَفَكَّرُونَ. هُوَ اللَّهُ الَّذِي لَا إِلَهَ
إلا هو عالم الغيب والشهادة هو الرحمن الرحيم صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم محمد کی غلامی ہے سند آزاد ہونے کی، محمد کی غلامی ہے سند آزاد ہونے کی، اور خدا کے دامن توحید میں آباد ہونے کی۔ محمد کی محبت دین حق کی شرط اول ہے، اسی میں ہو اگر خامی تو سب کچھ نامکمل ہے۔ کلام خدا میں ایسی تاثیر دیکھی، کلام خدا میں ایسی تاثیر دیکھی، بدلتی ہزاروں کی تقدیر دیکھی۔ وہ معزز تھے زمانے میں مسلمان ہو کر، اور ہم خوار ہوئے تارک قرآن ہو کر۔ درس قرآن اگر ہم نے نہ بھلایا ہوتا، درس قرآن اگر ہم نے نہ بھلایا ہوتا، یہ زمانہ نہ زمانے نے دکھایا ہوتا۔ یا الہی ہم میں پھر صدیق سی ایمان پیدا کر، یا الہی ہم میں پھر صدیق سا ایمان پیدا کر، اور عمر فاروق سا کوئی جری انسان پیدا کر۔ رگ تحریف کٹ جائے دم عثمان پیدا کر، علی المرتضیٰ شیر خدا کی آن پیدا کر۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔ درود شریف اللہم صلی علی محمد اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ قابل صد احترام واجب التکریم معزز سامعین حضرات، قرآن مجید و فرقان حمید چوں جیڑی آیت کریمہ، آیت مقدسہ، آیت مکرمہ آپ حضرات دی خدمت دے اندر تلاوت کیتی گئی ہے، اس آیت کریمہ دے اندر
اللہ تبارک و تعالی نے اپنے کلام او کلام جیڑا رب نے اپنے پیارے محبوب دے پیارے سینے تے نازل فرمایا، اے دی شان تے اے دی عظمت اللہ کریم نے اس آیت کریمہ دی اندر بیان کر دیا ہویا ارشاد فرمایا کہ لو انزلنا ھذا القرآن، اس قرآن نو اللہ فرماندے نے جے میں اس قرآن نو علی جبل لرأیتہ، اے پہاڑاں دے اتے میں نازل کر دیندا تے پہاڑ بھی اس دی ہیبت نو برداشت نہ کر سکدے، اس لئی کہ جویں رب سب تو زیادہ اچا، سب تو زیادہ بڑا، اسی طرح رب دا کلام بھی سب تو زیادہ اچا۔ اللہ فرماندے نے جے میں اس کلام نو پہاڑاں تے نازل کر دیندا لَرَأَيْتَهُ خَاشِعًا مُتَصَدِّعًا مِّنْ خَشْيَةِ اللَّهِ، اللہ دے خوف دی وجہ نال، رب دے ڈر دی وجہ نال اے پہاڑ بھی ریزہ ریزہ ہو جاندے، ٹکڑے ٹکڑے ہو جاندے۔ اس لیے اس کلام دے اندر اللہ نے اثر ہی ایسا رکھا ہے۔ اس لیے قرآن کریم نو اینو ویکھنا بھی عبادت، ایدی زیارت کرنا یہ بھی عبادت ہے۔ اس کلام نو اپنے سینے نال لانا یہ بھی عبادت ہے۔ اس کلام نو چمنا یہ بھی عبادت ہے۔ اس کلام نو پڑھنا یہ بھی عبادت ہے، اینو سننا یہ بھی عبادت ہے۔ پر اج اسی یہ سارے کام کرنے ہاں، اینو چومدے میاں، ایدہ ادب بھی کر دیا، احترام بھی کر دیا، پڑھ دے میاں، سننے میاں، پر ایدے باوجود قلب میں سوز نہیں، قلب میں سوز نہیں، روح میں احساس نہیں، اور کچھ بھی تمہیں پیغام محمد کا احساس نہیں۔ آج بھی کلام اپنے اندر او تاثیر رکھ دے کہ جس تاثیر نے صحابہ کرام دیاں دلاں دی کایا پلٹ کے رکھ دیتی سی۔ اے قرآن اج بھی اپنے اندر او اثر رکھ دے کہ جس اثر نے ابو بکر نو صدیق بنا دیتا سی۔ اے قرآن اج بھی اپنے اندر او تاثیر رکھ دے
کہ جس تاثیر نے، جس اثر نے حضرت عمر نو فاروق اعظم بنا دیتا۔ اس کلام نو جدوں حضرت عثمان نے اپنے سینے نہ لایا، اینو پڑھ کے ایدے تے عمل کمایا، تے اس قرآن نے عثمان نو پھر ذوالنورین بنا دیتا، حیات وفا دا بادشاہ بنا دیتا۔ ایسے قرآن نو جدوں علی مرتضیٰ نے اس قرآن دے نال جدوں یاری لائی، تعلق پیدا کیتا، جدوں قرآن دے نال وابستگی پیدا کیتی، ایسے قرآن نے علی نو شیر خدا بنا دیتا، حیدر کرار بنا دیتا، عالی جناب بنا دیتا، ابو تراب بنا دیتا۔ آج بھی اس قرآن دے اندر اثر موجود ہے، آج بھی ہو۔ اگر ابراہیم سا ایمان پیدا، آج بھی ہو اگر ابراہیم سا ایمان پیدا، تو آگ کر سکتی ہے انداز گلستان پیدا۔ اج اسی قرآن پڑھ دیتے ضرور ہاں، لیکن او دے نال سانو محبت نہیں کہ جس محمد دے سینے تے اللہ نے قرآن نازل کیتا ہے۔ اگر محبت ہوندی تے او دی تابعہ داری بھی ہوندی، او دی فرما برداری ہوندی، او دیاں پیاریاں پیاریاں سنتاں دے نال اسی اپنے وجود نو مزین کر دے، سجان دے۔ جدوں اس قرآن نو پڑھو گے محبت مصطفیٰ دے انداز نال، پھر آسمان بھی مست ہو جائے گا، اے زمین بھی مست ہو جائے گی، چند مست ہو جائے گا، سورج مست ہو جائے گا، پوری کائنات تے مستی ہو جائے گی۔ اس واسطے کہ ایک قرآن نام ہے زبان مصطفیٰ دا، اور زبان مصطفیٰ نام ہے رب دے قرآن دا۔ دیکھو ایک قرآن نے کیویں لوکاں تے اثر پیدا کیتا، پر اج ساڈیاں دلاں تے اثر اس واسطے نہیں ہو رہا۔ ساڈیاں گھراں دے اندر قرآن کریم موجود ہے پر برکتاں نہیں، رحمتاں نہیں، اس واسطے کہ اسی تابعہ داری تے فرما برداری نہیں کردے اس نبی دی جس نبی دے سینے تے رب نے قرآن نازل کیتا۔ مکہ مکرمہ دے اندر ایک مرتبہ مشرکان دی میٹنگ ہو رہی ہے، محفل لگی ہوئی ہے، ابو جہل بھی بیٹھا ہے، ابو لہب بھی بیٹھا ہے، عتبہ تے شیبہ بھی بیٹھے، بڑے بڑے سردار بیٹھے ہوئے نے۔ اس میٹنگ دے اندر ابو جہل نو اطلاع مل گئی کہ جناب افلانے شہر دا قبیلہ دوس دا ایک آدمی، ایک سردار جی دا نام طفیل، وہ اپنے مکے دے اندر آ رہے آئے مہمان بن کے، بہت بڑا ادیب ہے، بہت بڑا شاعر ہے، بہت بڑا دانشور ہے۔ یہ طفیل دوسی اپنے مکے دے اندر مہمان بن کے آ رہے آئے۔ ابو جہل نو فکر لگ گئی، پریشانی لگ گئی کہ وہ تے پڑھیا لکھیا آدمی ہے، وہ تے بہت بڑا شاعر ہے، بہت بڑا دانشور ہے، بہت بڑا ادیب ہے، اگر
او آئے گا جے او دی نظر مصطفیٰ دے چہرے تے پہ گئی کتے محمد دا دیوانہ نہ بن جائے۔ اگر انہیں نبی دا کلام سن لیا کدی اپنا دل نہ دے بیٹھے، انہوں فکر لگ گئی۔ اگلا دن ہویا ابو جہل اپنی پارٹی نو لے کے مکے دی سرحد تے پہنچیا تاکہ آن والے مہمان دا استقبال کیتا جائے۔ ابو جہل پہنچیا، ادھروں قبیلہ دوس دا جڑا بہت بڑا سردار تھی جیدہ نام سی طفیل، وہ بھی مکے دے اندر آیا۔ ابو جہل نے بڑا استقبال کیتا، بڑا پروٹوکول۔ پھر ابو جہل کہنے لگے جی میں تواڈے نال کوئی علیحدگی دے اندر گل کرنی ہے۔ طفیل کہنے لگیا ضرور کرو جی، کی کہنا چاہتے ہو؟ ابو جہل کہنے لگیا دسو ایتھے تسی کدے مہمان ہو؟ طفیل کہنے لگیا میں تھوڑا ہی مہمان ہاں کیونکہ میں اپنے علاقے دا سردار، تسی مکے دے سردار، تے جڑے سردار ہوندے نے وہ سرداراں دے کول ہی مہمان بن کے آندے نے۔ دنیا دے اندر رسول ہے، مولوی کل مہمان بن کے آئے گا، خطیباں کل مہمان بن کے آئے گا، وکیلاں کل مہمان بن کے آندے نے، زمینداراں کل مہمان بن کے آندے نے۔ تے اے جن ابو جہلا میں چونکہ تو اپنے علاقے دا سردار، تو مکے دا سردار، تے میں تیرا مہمان بن کے آیا ہاں۔ تے ابو جہل کہنے لگیا میں تیرے نال پھر ایک بڑی ضروری گل کرنی ہے۔ کہنے لگیا کرو جناب، کیڑی ضروری گل کرنی ہے؟ ابو جہل کہنے لگیا ساڈے مکے دے اندر چند دن ہو گئے نے، ایک نوجوان نے نبوت دا دعویٰ کر دیتا جے اور بہت سارے لوگ او دے جال دے اندر پھنس چکے نے۔ میں ایک کہنا چاہنا وا تینوں رب دا واسطہ ہی تو دے قریب بھی نہیں جانا، او دی گل بھی نہیں سننی۔ طفیل کہن لگیا مینوں دسو تے صحیح آخرکار ہے او کون جی دے نال تسی مینوں کہہ رہے ہو کہ او دے قریب نہیں جانا؟ ابو جہل کہن لگیا ہے تے ساڈی برادری دا کوئی غیر بھی نہیں نہ واقف بھی نہیں، ساڈا رشتہ دار ہے، ساڈی برادری دا ہے، او دا نام ہے محمد صلی اللہ علیہ وسلم۔ او دے قریب نہیں جانا کیونکہ اللہ پاک نے انہوں حسن بڑا عطا فرمایا ہے، او دی سیرت بھی بے مثال، او دا حسن بھی بے مثال، او دا جمال بھی بے مثال، تے اس واسطے او دے قریب نہیں جانا، او دی گل بھی نہیں سننی۔ او ایک کلام پڑھدا ہے، جڑا بھی او کلام سن لیندا ہے او دا دیوانہ بن جاندا ہے، اپنا دل انہوں دے بیٹھدا ہے، اس واسطے او دے قریب نہیں جانا۔ او کہن لگیا مینوں دسو تے صحیح آخرکار او دی اندر برائی کی ہے، او کس چیز تو منع کردا ہے؟ ابو جہل کہن لگیا او دا ایو مشن ہے کہ اللہ تو سوا کوئی کچھ نہیں کر سکدا۔ دیکھو نا اے ساڈا لات، اے منات، اے عزا، اے جڑے بت اسی اپنے ہتھاں دے نال بنائے نے، ساڈا باپ دادا انہاں دی پوجا کردا رہیا، او ہن مخالفت پیا کردا ہے، او کہندا ہے انہاں دی پوجا نہ کرو، انہاں دی عبادت نہ کرو، ایک کم صرف اللہ ہی سب کچھ کر سکدا ہے۔ تے دسو تے صحیح اللہ تے کلا ہو کے وہ سارے کم کیویں کر سکدا ہے؟ لہٰذا او دے قریب نہیں جانا۔ وہ سونا ہے، بڑا سونا تے رج کے سونا ہے۔ تے سونا اینا زیادہ جدوں او دے یار، او دے بیلی، او دے سنگی، او دے صحابہ جدوں او دے کول بیٹھ دے نے، او دے حسن و جمال نو ویکھ دے نے، تے او دے حسن تے جمال نو ویکھ کے او پھر اے گل کہندے نے
نہیں دنیا تے تیری کوئی مثال، او نہیں دنیا تے تیری کوئی مثال، تے آمنہ دے لال سونیا، تے آمنہ دے لال سونیا، تُویں آمنہ دا مٹھا مٹھا بال، تُویں آمنہ دا مٹھا مٹھا بال، تے آمنہ دے لال سونیا، تے آمنہ دے لال سونیا، نہیں دنیا تے تیری کوئی مثال، تے آمنہ دے لال سونیا، تیرے جیا سونا دنیا تے آیا نہیں۔ حضور ورگا دنیا تے کوئی آیا نہیں، اور تیرے جیا سونا دنیا تے آیا نہیں، اور تیرے جیا سونا ماں کسے جایا نہیں، تیرے جیا سونا دنیا تے آیا نہیں، وہ تیرے جیا سونا ماں کسے جایا نہیں، وہ تیرے جیا سونا ماں کسے جایا نہیں، او ملیا سونا حلیمہ نویں لال، او ملیا سونا حلیمہ نویں لال، تے آمنہ دے لال سونیا، نہیں دنیا تے تیری کوئی مثال، تے آمنہ دے لال سونیا، دو میم جدوں لباں اُتے آندے نے، دو میم جدوں لباں اُتے آندے نے، دوویں لب کٹ جفیاں پاندے نے، دوویں لب گٹ جفیاں پاندے نے، تیرا نام جگ وچ بے مثال، تیرا نام جگ وچ بے مثال، تے آمنہ دے لال سونیا، ابو جہل کہن لگیا طفیل صاحب او سونا تے رج کے سونا ہے، لہذا او دا حسن تے جمال اتنا سونا، اخلاق بھی او دا بڑا ہی سونا ہے، او مٹھیاں مٹھیاں جدوں گلاں کردا ہے لوگ او دے دیوانے بن جاندے نے، مٹھی مٹھی او بولی بول کے، مٹھی مٹھی او بولی بول کے، تے پتھر دل موہ لیندا، جس نو تکے نال محبت او دائی ہو جاندا، او جس نو تکے نال محبت او دائی ہو ویندا، سونا بھی رج کے سونا، او دی زبان بھی بڑی مٹھی ہے، اس واسطے میں میری سفید داڑھی دا تینوں واسطہ ہے، ابو جہل کہن لگیا میں ہاتھ جوڑ کے تینوں کہنا وا، او دے قریب بھی نہیں جانا، او دی گل بھی نہیں سننی، او دا کلام بھی نہیں سننا، طفیل کہن لگیا بہت اچھا جناب، تیرا بڑا شکریہ، تو میں نو مشورہ دیتا ہے، میں او دے قریب بھی نہیں جاواں گا، او دی گل بھی نہیں سناں گا، اے ابو جہل انہوں مہمان بنا کے اپنے گھر لے آیا، انہوں کھانا کھلایا، او دی خدمت کیتی ہے، بہترین بسترہ بچھا کے دیتا ہے، اور پھر کہن لگیا لے اے میں دو روئی دے پھمبے لے کے آیا ماں، اے ایک پھمبا ایک کن وچ رکھ لے، دوسرا پھمبا دوسرے کن وچ رکھ لے، کتے پھل کے او دی آواز تیرے کناں وچ نہ چلی جاوے، اے روح دے پھمبے اپنے کن وچ رکھ لے، انہیں ایک روح دا پھمبا ایک کن وچ رکھ لیا، دوسرا پھمبا دوسرے کن وچ رکھ لیا، سو گیا، اور رب دی شان ایک پھمبا تھلے ڈگ پیا، ستیا ستیا بستے چ ڈگ پیا، ایک پھمبا او دا کن وچ رہ گیا، صبح اٹھیا، او دے دل وچ خیال آیا میں ذرا سیر کراواں، باہر ٹورا پھرا کرے آواں، تے اللہ دی شان چونکہ گلیاں تو ناواقف سی، اس گلی وال چل پیا، او جس گلی وال بیت اللہ شریف موجود سی،
اس گلی ول چل پیا ہن جا رہا ہے جدوں بیت اللہ دے قریب پہنچیا تے جس کن وچ روئی نہیں سی اس کن دے اندر بڑی میٹھی میٹھی آواز آئی، بڑی پیاری آواز آئی، بڑی سریلی آواز آئی، کیونکہ صبح دی نماز دا ٹائم ہے۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام بیت اللہ شریف دے اندر نماز پہ پڑھ دے نے تے نماز دے اندر اللہ دا قرآن پڑھ دے پے نے۔ ان آپ اندازہ لاؤ کتنا پیارا منظر ہوئے گا جدوں زبان مصطفیٰ دی ہووے تے کلام خدا دا ہووے، کیسا پیارا منظر ہوئے گا۔ میرے محبوب علیہ الصلوۃ والسلام اپنی نبوت والی زبان نال، اپنی رسالت والی زبان نال، اپنی مٹھی زبان دے نال، اپنی اکمل تے اجمل تے افضل زبان نال اللہ دے قرآن دی تلاوت کر دے پے نے کہ تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر۔ اے مٹھی مٹھی آواز او دے کناں وچ جا رہی ہے تے دل چو کفر نکلدا پیا ہے، شرک نکلدا پیا ہے، بغض نکلدا پیا ہے، حسد نکلدا پیا ہے، کیونکہ اللہ دا قرآن تے پڑھن والا اے سارے نبیاں دا امام ہے۔ اج میں قرآن پڑھاں، میری تلاوت دا اپنا اثر، تسی تلاوت کرو، تھوڑی تلاوت دا اپنا اثر۔ مکے دی مسجد دا امام قرآن پڑھے، او دی تلاوت دا اپنا اثر۔ مسجد نبوی دا امام قرآن پڑھے، او دی تلاوت دا اپنا اثر۔ فیصل مسجد دا امام قرآن پڑھے، او دی تلاوت دا اپنا اثر ہے۔ شاہی مسجد دا امام قرآن پڑھے، او دی تلاوت دا اپنا اثر۔ پاکستان دا کوئی قاری قرآن پڑھے، او دی تلاوت دا اپنا اثر ہوئے گا۔ مصر دا کوئی قاری قرآن پڑھے، او دی تلاوت دا اپنا اثر ہوئے گا۔ نہیں میں اور گل کہنا، اگر قرآن پڑھے عطا اللہ شاہ بخاری، او دی تلاوت دا اپنا اثر۔ اگر شیراں والا گیٹ لاہور دے اندر احمد علی لاہوری قرآن پڑھے، او دی تلاوت دا اپنا اثر ہے۔ اگر عطا اللہ شاہ بخاری جیل دے اندر قرآن پڑھدا سی، اللہ دی قسم ہے پوچھ لو تاریخ دے کولو، سکھاں تے ہندوآں دیاں اکھاں دے وچوں آنسو جاری ہو جاندے سن۔ جے عطا اللہ شاہ بخاری قرآن پڑھے اتنا اثر ہے، پر ہن آپ اندازہ لا جے بیت اللہ دے اندر قرآن پڑھے او نبی کہ جیڑا نبی چن والی اشارہ کرے چن بھی دو ٹکڑے ہو جاندا ہے، جیڑا نبی سورج والی اشارہ کرے سورج بھی پلٹ کے واپس آ جاندا ہے۔ اگر قرآن پڑھے او پیغمبر کہ جس نبی نو چن تے سورج بھی سلام کر دینے تے جس نبی دے نال پتھر بھی کلام پڑھ دینے، کتنا پیارا منظر ہوئے گا۔ میرے محبوب قرآن کریم دی تلاوت کر رہے ہیں، اے طفیل دے کنہ دے اندر جدوں تلاوت قرآن دی آواز گئی تے اے تے متاثر ہو گیا، اے دیاں بریکاں لگ گئیاں، اوتھے ہی رک گیا، قدم چکدا ہے اگے نو پر جاندا ہے پچھے نو، دل وچ سوچ دے کتے اوہیو نہ ہووے جدے کولو مینوں ابو جہل نے منع کیتا ہے۔ پھر کہندا جے اوے تے پھر کی ہویا، آخر میں بھی تے ادیب ہاں، میں بھی دانشور ہاں، میں بھی پڑھیا لکھیا ہاں، میں بھی بہت بڑا شاعر ہاں، کوئی کسے تے زبردستی تے نہیں نہ کر سکتا، اگر اے ہوئی ہوئے تے میں قیل کراں گا۔ اے ہن بیت اللہ دے اندر چلا گیا، او دل تے پہلے ہی دے بیٹھا سی، ہن بیت اللہ دے اندر آ کے اپنیاں اکھاں نو بھی دیوانہ کر بیٹھا، ایک کونے دی اندر بیٹھ گیا،
تے میرے محبوب علیہ الصلوۃ والسلام قرآن کریم دی تلاوت پہ کر دینے، اے تلاوت دا اینا اثر ہویا کہ اے دے دل دے اندر انقلاب آ گیا۔ میرے محبوب علیہ الصلوۃ والسلام ہن نماز تو بعد کسے نال گل نہیں کر دے بلکہ سدھا اپنے حجرے وچ چلے گئے۔ اے طفیل بھی آہستہ آہستہ قدم اٹھاندا میرے محبوب دے پیچھے جا رہے آئے۔ حجرے دے اندر پہنچ کے دو زانو ہو کے بڑے ادب تے بڑے احترام نال بیٹھ گیا۔ ہن میرے آقا نے اپنی نبوت والیاں اکھیاں کھولیاں، سامنے دیکھیا طفیل بیٹھا ہے۔ پوچھا بھی تیرا کی نا ہے، تو کیویں بیٹھا ہے؟ کہنے لگیا جی میرا نام ہے طفیل، میں قبیلہ دوس دا بہت بڑا سردار ہاں، فلانے علاقے چوں آیا۔ مینوں تے ابو جہل نے منع کیتا سی کہ اے دا کلام نہیں سننا، اے دے کول نہیں جانا، پر میں جدوں تھوڑا کلام سنیا ہے تے میرا دل گواہی دے رہا ہے کہ اے کلام کسے انسان دا کلام نہیں بلکہ عرش والے رحمان دا کلام ہے۔ لہٰذا جلدی کرو، مینو کلمہ پڑھا کے مینو اپنا غلام بناؤ۔ ہن میرے محبوب علیہ الصلوۃ والسلام نے انہوں کلمہ پڑھایا، وہ کلمہ پڑھ کے ہن پھر واپس ابو جہل دے کول آیا۔ ابو جہل نے جب دوروں ویکھیا نا کہ او دی پیشانی تے ایمان دا سورج طلوع ہو رہا سی، اسلام دی نورانیت سی، چہرہ بدلیا ہویا۔ ابو جہل بھی سمجھ گیا تے کہن لگیا طفیل مینوں دسدا اے، مینوں لگدا اے کہ محمد دا جادو تیرے تے بھی اثر کر گیا ہے۔ کہندا اے اللہ دی قسم ہے جڑا کلام میں سن کے آیا ہاں او جادو نہیں بلکہ عرش والے رب دا سچا کلام ہے۔ اے ابو جہلا تو تے مینوں منع کیتا سی، پر میں جدوں انہوں پہلی مرتبہ ویکھیا تے پہلی نظری اوے لٹ کے لے گیا مینوں، پہلی نظری وہ لٹ کے لے گیا مینوں تے انہیں کر لیا اپنا دیوانہ، ساری زندگی خادم رہ ساں تے بن اس دا مستانہ۔ اے ابو جہلا میں تے ہن ساری زندگی او دا ہی خادم رواں گا، میرا اٹھنا تے بیٹھنا کھانا تے پینا او دے تابع ہوئے گا۔ ابو جہل کہن لگیا گل سن، جے تو او دا کلمہ پڑھ جائے پھر تیرا ساڈے نال کوئی تعلق نہیں، تو اپنی جگہ سی اپنی جگہ، تیرا ساڈا ہن کوئی واسطہ نہیں، کوئی تعلق نہیں۔ کہن لگیا کوئی گل نہیں، بے قدراں دی او یاری کو لوگو توبہ لکھ لکھ واری، چنگا ہویا لڑ چھیتی چھٹ گئے تے عمر نہ بیتی ساری۔ ہن طفیل مسلمان ہو کے اپنے علاقے وچ گیا، چند دنوں تو بعد 80 آدمی لے کے آیا، 80 آدمی اپنی برادری دے اپنے رشتہ داراں دے 80 آدمی لیا کے تے میرے محبوب علیہ الصلوۃ والسلام دا کلمہ پڑھ کے میرے نبی دے ہمیشہ ہمیشہ لئی غلام بن کے۔ کلام خدا میں ایسی تاثیر دیکھی، اے کلام خدا میں ایسی تاثیر دیکھی، بدلتی ہزاروں کی تقدیر دیکھی۔ اللہ دی قسم اس کلام نے لوکاں دیاں دلاں دی اندر انقلاب برپا کر دیتا۔ اج ملک دے اندر ہر سیاسی جماعت دعویٰ کر دیے بھی اسی ملک دے اندر امن لے کے آواں گے، پر ساریاں نو ازما لیا۔ اس ملک دے اندر پیپلز پارٹی دی حکومت بھی آندی رہی، مسلم لیگ دی حکومت بھی آندی رہی، تے ہن ماشاءاللہ
عمران خان جنہیں سارے نچوا دیتا. پہلے منڈے نچتے ہوں سی جی عمران آوی آوے تبدیلی آئے، ہن وڈے نچتے پے نے کیونکہ مہنگائی نے تباہی جو لا چھڈی تے سارے نے نچنا ہے. اینی مہنگائی کر دیتی ہے کہ تھوڑے کو سبحان اللہ بھی نہیں کہا جاتا کیونکہ مہنگائی دے مارے ہوئے نا، انہیں سست ہو کے بیٹھے ہو. ہر سیاسی جماعت کہندی ہے اسی ملک دے اندر انقلاب لے آواں گے، ملک دے اندر تبدیلی لے آواں گے، لیکن رب کعبہ دی قسم ہے کوئی سیاسی جماعت اور کوئی حکمران ملک دے اندر تبدیلی نہیں لے آ سکتا. اگر تبدیلی آ سکتی ہے تو اللہ دے قرآن نہ لا سکتی ہے. اے ویکھو کیویں تبدیلی آئی. امام الانبیاء سید الانبیاء فخر کائنات حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم رات دی تاریکی دے اندر، رات دے سناٹے دے اندر، رات دی خلوت دے اندر بیت اللہ شریف دے اندر بیت اللہ شریف دا غلاب پکڑیا ہویا ہے. دعا کرو اللہ تعالیٰ سانو سب نو بیت اللہ شریف دی زیارت نصیب کرے. جنہاں نے بیت اللہ شریف دی زیارت کیتی ہے انہاں نو پوچھ لو جدوں بیت اللہ تے پہلی نظر پیندی ہے تے اکھاں دا وضو ہی ہو جاتا ہے، یعنی اکھاں برسن لگ پیندیاں نے. اور حدیث پاک وچ آندا ہے بس بیت اللہ نو خالی ویکھی جاؤ، خانہ کعبہ نو کوئی چیز پڑھن دی لوڑ ہی نہیں. ایک مرتبہ ویکھو گے تے 20 نیکیاں دا ثواب مل جائے گا. اتنی شان. میرے آقا علیہ الصلوۃ والسلام نے بیت اللہ شریف دا غلاب پکڑیا ہے، ادھی رات دا ویلا ہے، اکھاں چوں آنسو بہا رہے نے، سسکیاں لے رہے نے، تڑپ دے پے نے، روئی جا رہے نے. ہن میرا تصور میں کیا کملی والیا اج بیت اللہ شریف دا غلاب پکڑ کے اپنی ابوت والیاں اکھاں چوں آنسو کیوں بہاندے پے ہو؟ آواز آندی ہے اج میں آنسو بہا بہا کے ایک بندے دے دل دے اندر انقلاب برپا کرنا چاہنا وا. کہندے نے یا اللہ اج ادھی رات دا ویلا ہے، بیت اللہ شریف دا غلاب پکڑ کے سسکیاں دی نال ہاں دے نال اور اکھیاں دے اندر ہنجواں دی برسات دے اندر اج میں تیرے دربار دے اندر ایک التجا لے کے آیا ہاں، ایک درخواست لے کے آیا ہاں، ایک آرزو لے کے آیا ہاں، ایک تمنا لے کے آیا ہاں. اللہ فرماندے نے میرے محبوب دس تے صحیح کی کہنا چاہنا وا؟ کہنا تیرا کم میں، من جانا میرا کم میں. میرے محبوب کہندے نے یا اللہ اے مکے دے اندر اے جڑا عمر ابن خطاب رہندا ہے او دے دل دے اندر ہری کفر دا زنگار لگیا ہویا جے. میں چاہنا وا او دے دل دے اندر ایمان دی بارش ہون لگ پوے. میں چاہنا وا او دا سینہ ایمان دے نور دے نال منور ہو جائے. میرے معزز سامعین اگر ذوق برقرار ہوئے میں یہ بھی کہنا چاہنا میرے آقا نے آکھیا ہوئے گا اے میرے پروردگار میرا دل چاہتا ہے سینہ عمر دا ہوئے، اس سینے دے اندر یا توحید خدا ہوئے اور عشق مصطفیٰ ہوئے، یا دوسرے لفظوں میں یوں سمجھ لیجئے میرے آقا نے بیت اللہ شریف کا غلاب پکڑ کر دعا مانگی اللہم اعز الاسلام بعمر بن الخطاب او بعمر بن الحشام. اے میرے پروردگار مکے میں 2 عمر رہتے ہیں، ایک خطاب کا بیٹا ہے ایک حشام کا بیٹا ہے. یا اللہ ان دونوں عمروں میں سے جو عمر تمہیں پسند ہو، اس لیے کہ تو جانتا ہے وہ کون سا عمر ہوگا جس نے اسلام کا ڈنکا ایران کے اندر بجانا ہے، وہ کون سا عمر ہوگا جس نے قبرص کے اندر اللہ کا قرآن پہنچانا ہے، وہ کون سا عمر ہوگا جس نے فلسطین کے اندر بھی اسلام کا پرچم لہرانا ہے. تو اے میرے پروردگار
دو عمر رہتے ہیں، ایک خطاب کا بیٹا ہے، ایک حشام کا بیٹا ہے۔ ان دونوں عمروں میں سے جو عمر تجھے پسند ہو اس کے سر پر عدالت کا تاج سجا کر، اس کے سینے کو ایمان کی روشنی سے منور کر کے میری جھولی میں ڈال دیا جائے، تاکہ دنیا کو پتہ چلے کہ عمر آیا ہے خدا کی عطا بن کے اور مصطفیٰ کی دعا بن کے۔ میرے آقا دعا مانگ رہے ہیں، اللہم اعز الاسلام بعمر بن الخطاب او بعمر بن الحشام۔ یا اللہ جے تو چاہنا ہے اسلام نو عزت مل جائے، اگر تو چاہنا ہے اسلام دا ڈنکا مشرق دے اندر، مغرب دے اندر، شمال دے اندر تے جنوب دے اندر، پوری دنیا دے اندر اسلام دا ڈنکا بج جائے تے یا اللہ پھر مکے دے اندر دو عمر رہندے نے، جیڑا عمر تینوں پسند ہے اس عمر نو میری چولی دے اندر پا دے، کیونکہ ہن میرے کولوں اپنے یاراں دیاں تکلیفاں برداشت نہیں ہو سکدیاں۔ اے ویکھو نا الہ العالمین، میں جدوں باہر نکلنا تے مینوں بلال دا وجود اگ دے انگاریاں تے تڑپدا نظر آوندا ہے، کتے سمیہ مینوں نیزے تے ٹنگی ہوئی نظر آوندی ہے، سمیہ دے جسم دے ٹکڑے ٹکڑے نظر آوندے نے، حضرت عمار دا جسم بھی اگ دے انگاریاں تے تڑپدا نظر آوندا ہے۔ اے میرے پروردگار، ہن میں اپنے یاراں دیاں تکلیفاں برداشت نہیں کر سکدا، میری اکھ انہاں دیاں تکلیفاں ویکھ نہیں سکدی۔ یا اللہ جے میری گل ہوندی میں برداشت کر لیندا، تینوں تے پتہ ہے نا لوکاں نے طائف دیاں گلیاں دے اندر پتھراں دے نال اے میرے وجود نو زخمی کیتا، میں صبر کیتا، لوکاں نے میرے رستے دے اندر کنڈے بچھائے، میں پھر بھی صبر کیتا، لوکاں نے مینوں بڑیاں بڑیاں تکلیفاں دتیاں، مینوں شاعر مجنوں تے دیوانہ بھی آکھیا، پر میں شی بھی نہیں کیتی، میں ہائے بھی نہیں کیتی، پر ہن مینوں میرے کولوں اپنے یاراں دیا تکلیفاں ویکھیاں نہیں جاندیاں۔ اے میرے پروردگار، جے تو مینوں عمر دے دوے تیرا تے کچھ نہیں جانا، تیرا تے کچھ نہیں جانا، پر میرا سب کچھ بن جانا ہے۔ جے تو مینوں عمر دے دویں، اے جڑا میرا باغ ہے نا دین والا، اے دے اندر رنگ لگ جان گے، اے دے اندر بہاراں آ جان گیاں، اس باغ دے اندر رونقاں لگ جان گیاں۔ یا اللہ جے تو مینوں عمر دے دویں تیرا تے کچھ نہیں جانا، میرا سب کچھ بن جانا ہے۔ یا اللہ میں اپنے واسطے نہیں مانگدا، میں کی کرنا ہے، میں تیرے دین واسطے مانگدا۔ اعز الاسلام بعمر بن الخطاب او بعمر بن الحشام، میں تیرے کولوں او عمر مانگدا کہ جڑا دریائے نیل نو رکا لکھے دریائے نیل بھی جاری ہو جائے۔ میں تیرے کولوں او عمر مانگدا کہ جڑا عمر اپنا کوڑا زمین تے مارے تے زمین دا زلزلہ بھی رک جاوے۔ میں تیرے کولوں او عمر مانگدا کہ جیڑا رات نو لالٹین پکڑ کے گلیاں دے اندر پہرا دے وے تے لوگ سکون دے نال گھراں دے اندر ستے ہون۔ یا اللہ میں تیرے کولوں او عمر مانگدا واں کہ 1400 سال بعد جیدیاں صفتاں نو ویکھ کے علامہ اقبال بھی اے آکھے کہ دشت تو دشت ہے صحرا بھی نہ چھوڑے ہم نے، اور بحر ظلمات میں دوڑا دیے گھوڑے ہم نے۔ اے میرے پروردگار، میں تیرے کولوں او عمر مانگدا جی دے تے مینوں اینا اعتبار ہووے، اینی تسلی ہووے کہ جدوں میں دنیا تو جان لگا تے اپنی امت نو اے پیغام دے کے جاواں، اے میسج دے کے جاواں کہ لو کان بعدی نبی لکان عمر بن الخطاب۔ میں پیغام دیواں لوگو،
میرے تو بعد نبوت دا دروازہ بند ہے، ہن ہور کوئی نبی بن کے آ سکتا نہیں۔ پر عمر دا مقام سن لو، جڑا کلام ہے اے نبیاں دے سینے تے نازل ہوندا ہے، پر عمر دا مقام اے ہے کہ عمر دے دل دی تمنا رب دا کلام بن جاندی ہے، اے عمر دا مقام ہے۔ لو کان بعدی نبیا، ہن کلام عمر دے سینے تے نہیں آ سکدا کیونکہ عمر نبی نہیں۔ ہن جبریل دا روٹ عمر وال نہیں ہو سکدا کیونکہ عمر نبی نہیں۔ ہن قرآن دا رخ عمر وال نہیں ہو سکدا کیونکہ عمر نبی نہیں۔ نبوت دا دروازہ بند ہے، لیکن عمر دا مقام سن لو۔ اگر کسی نے میرے تو بعد اگر کسی نے نبی بن کے آنا ہوندا، کسی نے نبی بن کے، حضرت عیسیٰ علیہ السلام آن گے پر نبی بن کے نہیں آن گے، میرے مصطفیٰ دا امتی بن کے آئے گا۔ حضرت عیسیٰ آن گے اپنی تورات دا ہادی بن کے نہیں آئے گا، اللہ دے قرآن دا قاری بن کے آئے گا۔ لو کان بعدی نبیا لکان عمر بن الخطاب، میرے تو بعد اگر کسی نے نبی بن کے آنا ہوندا تے عمر ابن خطاب ہوندا۔ یہ ہے عمر دی شان۔ آؤ ہن میں مختصر عرض کرنا۔ میرے محبوب علیہ السلام بیت اللہ شریف دا غلاف پکڑ کے دعا مانگ رہے نے، یا اللہ میں تیرے کولو عمر مانگدا کیونکہ عمر جیسا موتی، عمر جیسا لال، عمر جیسا ہیرا ابو جہل دے موڈے دے نال نہیں سجدا، اے تے محمد دیاں موڈیاں نال سجدا ہے۔ ایو جیا موتی میری گود وچ آنا چاہیدا ہے۔ اللہ فرماندے نے کملی والیا تو فکر نہ کر، میں تینوں اے قرآن جو دیتا ہے، اے قرآن دیے، اے قرآن تے دلان دے اندر انقلاب برپا کر دیندا جے۔ اگر قرآن عمر دے دل دے اندر تبدیلی پیدا نہ کرے، اگر قرآن عمر دے دل دے اندر انقلاب نہ لے کے آوے، پھر میرے قرآن دا فائدہ کیے، میرے قرآن دی عظمت کیے۔ کملی والیا اے میرا قرآن ہن عمر دے سینے نو عدالت دا موتی بنائے گا تے او دے دل نو اسلام دا مرکز بناوے گا۔ محبوبہ تو چپ کر، آنسو نہ بہا۔ اے عمر ہن قرآن وال جائے گا، پھر قرآن نو اپنے سینے نہ لائے گا، پھر قرآن نو سنے گا، پھر قرآن دے نال ایسی یاری لائے گا، ایسا تعلق پیدا کرے گا، قرآن دے نال ایسی وابستگی پیدا کرے گا کہ بعض اوقات عمر بولدا جائے گا، اے دی بولی دا قرآن بن کے محمد دے سینے تے نازل ہوندا جائے گا۔ ادھروں دعا ہو رہی ہے، آبادی دی تیاری، تے ادھروں مشرکاں ملو بربادی دی تیاری ہو رہی ہے۔ مشرکاں نے ایک میٹنگ بلائی، ابو جہل صدارت کر رہے۔ ابو جہل کہنے لگیا دیکھو جناب، دن بدن اسلام وددا جا رہا ہے، قرآن پھیلدا جا رہا ہے، اسلام والیاں نو اسی بڑیاں بڑیاں تکلیفاں تے بڑیاں بڑیاں مصیبتاں پہنچا کے ویکھ لیاں پر لوگ کلمہ نہیں چھڑ دے، ہن کی کرنا چاہیے؟ ایک نے مشورہ دیتا کہ توبہ نعوذ باللہ محمد نو قتل کر دیتا جائے۔ عمر ابن خطاب چونکہ بہت بڑے دلیر سی، شیر سی، کھڑے ہو گئے، کہنے لگے اے میں قتل کراں گا۔ ابو جہل نے آکھیا جیڑا بھی انہوں قتل کرے گا میں انہوں 100 اونٹ انعام دیواں گا، 100 اونٹ۔ تے عمر کہنے لگے تے میرے کھبے دا ہاتھ دا کم میں،
میں اس محمد نو قتل کرانگا کہ جیڑا محمد جدوں چلدا ہے تے مکے دیاں گلیاں بھی او دے دیودار واسطے تڑپ دیاں نے۔ میں اس محمد نو قتل کر دیوانگا کہ جیڑا محمد جدوں صحن نبوت دے اندر بہندا ہے 14ویں رات دا چن بھی چاتیاں مار مار کے او دے مکھڑے دا دیدار کردا ہے۔ میں قتل کرانگا اس محمد نو جیڑا محمد جدوں بولدا ہے تے جنت دے پھل بھی او دیاں لفظاں تو قربان ہو جاندے نے۔ ان ہاتھ وچ تلوار لے لئی، اے عمر جا رہا جے، چہرے تے جلال ہے، ہاتھ وچ تلوار ہے تے ارادہ ہے ہن میں انہوں نہیں چھڑنا، میں انہوں قتل کرنا ہے۔ او کیوں کہندا ہے کہ لات کچھ نہیں کر سکدا، منات کچھ نہیں کر سکدا، عزا کچھ نہیں کر سکدا، سب کچھ صرف اللہ ہی کر سکتا ہے۔ حضرت عمر قتل دے ارادے نال جا رہے نے، اگوں ایک صحابی جدہ نام حضرت نعیم رضی اللہ تعالیٰ عنہ، نعیم ابن عبداللہ مل گئے۔ انہوں نے جدہ عمر وال ویکھیا کہ چہرے تے جلال تے ہاتھ وچ تلوار، پوچھیا عمر کی گل خیر ہے، آج تلوار لے کے کتھے جا رہے ہیں؟ عمر کہنے لگے میرا رستہ چھڑ دیو، مینوں جا لین دیو، آج میں قتل کرنا چاہنا اس محمد نو جیڑا محمد قرآن پڑھدا ہے تے لوکاں دے دلاں نوں موم بنا دیندا ہے۔ وہ کہن لگے عمر او دے وال بعد جائی، پہلے تو اپنے گھر تے جا کے ویکھ، ایک کلام جی دی وجہ نال تو انہوں قتل کرنا ہے، ایک کلام تے تیرے گھر وچ پہنچ چکے ہے۔ عمر نو بڑا غصہ آیا، رستہ بدل لیا، ادھر جان دی بجائے اپنی ہمشیرہ دے گھر وال ٹر پئے۔ جدوں دروازے تے پہنچے تے اندروں تلاوت قرآن دی آواز آ رہی سی کہ طٰہٰ ما انزلنا علیک القرآن لتشقیٰ۔ حضرت عمر نوں بڑا غصہ آیا، زور دے نال دروازہ کھٹکایا، اندروں بہن نے پوچھیا کون؟ آخے عمر جلدی کر دروازہ کھول، میں عمر آ گیا ماں۔ تے بہن نے لب و لہجے تو سمجھ لیا کہ آج عمر دی نیت صحیح نہیں۔ اپنے خامد حضرت سعید نو فرماندیاں نے بھی تو اے قرآن کریم دے ورکے لے کے نا ایک سائڈ تے ہو جا، آج میرا بگڑیا ہویا ویر آ گیا ہے تے آج جس انداز نال اے گل کرے گا میں بھی اسے انداز نال اے دے نال گل کراں گی۔ عمر آیا، اندر قدم رکھیا، کہن لگیا میں سنیا ہے تسی محمد دا کلمہ پڑھ دے ہو۔ حضرت فاطمہ بنت خطاب فرمان لگیاں صرف کلمہ نہیں پڑھ دے، اسی تے محمد دے دیوانے بن چکے ہیں، پروانے بن چکے ہیں۔ بس حضرت عمر نو غصہ آیا، سب تو پہلے اپنے بہنوئی نو مارنا شروع کر دیتا، اتنا ماریا سارا وجود لہو لہان ہو گیا۔ پین چھڑوان واسطے آئی تے پین نو بھی تماچے مارنے شروع کر دیتے، پین نو بھی مارنا شروع کر دیتا۔ تے پین کہندی عمر گل سن، جس ماں دا تو دودھ پیتا ہے اسے ماں دا میں دودھ پیتا ہے، تیریاں رگاں دے اندر جس باپ دا خون ہے اسے باپ دا خون میریاں رگاں دے اندر بھی موجود ہے۔ جے تو ابو جہل دی یاری نہیں چھڑ سکدا تے اسی محمد دی تابعہ داری نہیں چھڑ سکتے۔ عمر نے اور زیادہ مارنا شروع کر دیتا، پھر تلوار پکڑی، اپنے بہنوئی نو قتل کرن دے ارادے نال ٹر پئے تے بہن اگے آ گئی، کہن لگی بھائی یہ تو کی کرن لگے آئے؟ آخے اج میں اینو نہیں چھڑنا۔ اے کیوں کہندا ہے اے لات مدد نہیں کر سکدا، عزا مدد نہیں کر سکدا، اے صرف یا اللہ مدد کیوں کہندا ہے؟ اج میں اینو نہیں چھڑنا، اینو میں قتل کرنا ہے۔ تے بہن رو کے کہن لگی اے عمر تو کیو جیا ویر ہے، تو اپنے ہتھاں دے نال اج میرا گھر اجاڑن واسطے آ گیا ہے، اپنے ہتھاں دے نال
میرا سہاگ لٹن واسطے آ گیا ہے، اپنے ہتھاں دے نال میرا گھر برباد کرن واسطے آ گیا ہے۔ دنیا دے اندر جڑے ویر ہوندے نے وہ تے اپنیاں بہناں دیاں گھراں دے اندر رونقاں ویکھدے نے، خوشیاں ویکھدے نے، آبادیاں ویکھدے نے، پر تو کیو جا ویر ہے اپنے ہتھاں دے نال میرا سہاگ لٹن لگیا ہے، اپنے ہتھاں دے نال میرا گھر اجاڑن لگیا ہے۔ حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ نے جدو اپنی بہن دی گفتگو سنی، آخر خون تے ایک سینہ دل تے چوٹ لگی ہے۔ حضرت عمر نے جدو نظراں اٹھا کے اپنی بہن والے ویکھیا، عجیب کیفیت نظر آئی، زباں پہ نام حق، آنکھوں سے آنسو، منہ سے خون جاری۔ یہ نقشہ دیکھ کر عمر کے دل پر ہو گئی ہیبت طاری۔ بہن بولی عمر اگر ہم کو تو مار بھی ڈالے، شکنجوں میں کسے یا بوٹیاں کتوں سے نچوا لے، مگر ہم اپنے دین حق سے ہرگز پھر نہیں سکتے۔ بلندی معرفت کی مل گئی ہے، گر نہیں سکتے۔ حضرت عمر کہنے لگے اچھا لیاؤ نا پھر وہ قرآن کریم جڑا تسی پڑھ دے پے مینوں بھی بکھاؤ۔ کہا اچھا دکھاؤ مجھ کو آیات قرآنی، سمجھ رکھا ہے جن کو تم نے ارشادات ربانی۔ پہن کہنے لگی عمر نہیں نہیں، ہلی تیرے دل وچ شرک ہے، تو ہلی مشرک ہے، کیونکہ تو ساڑھے نبی دا حلی کلمہ نہیں پڑھیا، تے جڑے مشرک ہوندے نے وہ پلید ہوندے نے۔ انما المشرکون نجس، تیرا جسم پلید، لہذا سب تو پہلے غسل کر۔ پہن نے شرط رکھ دیتی کہ غسل کر۔ حضرت عمر کہنے لگے چنگا پھر مینوں غسل کراؤ۔ پہن لوٹے دے نال حضرت عمر دے پانی بھی پا رہی ہے، اکھاں چوں آنسو بھی بہا رہی ہے، تے رو کے کہندی ہے یا اللہ جو میرا کام سی وہ تو میں کر چکی ہاں، میرا کام سی مار کھانا، میں مار کھا چکی ہاں، میرا کام سی اپنا خون بہانا، میں اپنا خون بہا چکی ہاں، یا اللہ ہن دل نو بدلنا تیرا کم ہے۔ جدو غسل مکمل ہو چکیا تے بہن نے قرآن حضرت عمر دے سامنے کیتا تے سب تو پہلے سورت طٰہٰ دیاں ایتاں نکل آئیاں۔ حضرت فاروق اعظم سوندے بھی جاندے نے تے روندے بھی جاندے نے، کہندے نے بہن جلدی کر، مینوں اپنے اس محمد دے قدماں وچ لے چل، جلدی کرو تاکہ میں بھی او دا کلمہ پڑھ کے ہمیشہ ہمیشہ لئی او دا غلام بن جاواں۔ اللہ تعالیٰ عمل دی توفیق عطا فرمائے۔